شکر جھاڑ بنا کھڑا ہے تکے تکے بنا لو ٹھیک ہو گیا میں تو یار نہیں ہے میری مکھی تو ساری سوک گئی کوئی رولا ہی نہیں ٹھیک ہو گیا اور آ نا پیپ دے نانگ سکون بندہ آئے پیے فون کریے کمال والی گل ہے سر پھر سڈنا چپ کر بیٹھا رہو تین کلو کلو ایک منٹ بیٹھا بون کے بعد مچھر ہی پی نے چربی کا نکل گئی تیری نانگ بڑی آفت لکی آئی سرکو چلاو آیا سرکو دریا جا گیا خطرے والی جگہ مینو پتا لگ گیا سرخو چلاو آئے تو اگے نانگ بیٹھا میری گل سن لا نانگ وڈا اچھا میں پیسے جڑے اپنے منہ منگے لائے ٹھیک دتے پھر جتنے منگ سا اتنے دےنے تشا ہو جا میاں ادھر ادھر ہو جا ادھر نو آئے مار پیشا ہو جامی پیشا ہو جامی پیشانا
صبر کر مینوں اس نوں کسے حساب نال لے آون دے ٹھیک ہے ٹھیک ہے لے تسی بھی بس بادشاہ بندے ہو ہاں ٹھیک نکلدا بھی اے وچوں کپڑے چھیتے نہیں نکلدا اے نکلدا بھی اے تو نکل گئی ہوئی رک جا تینوں قسم اے گگے چ ہون دی بس بس ہاتھ لا لئیے نہیں موٹیا میں تیرا ہاتھ لواؤں نا اک سر کا بس تیری چربی ویکھے پگھر دی ہونے اج نا رک جا او بس بس تینوں لوے تینوں گگا چوہان بس بھائی بس نہیں قابو دیندا پیا قابو ہی تھا نہیں نہ دیندا قابو کر نہ تا میرے کو لکڑ چوہنے بس قابو رکھ رہا ہاتھ چوں نکل نہ جاوی ویکھ لے دو بھاواں تو وڈا لکڑ لا لے اس نال دانت روڑ او یار ایڈی لکڑ منہ چ پاسی یار مذاق نہ کیتی کرو اچھا بندا کیڑے لکڑ دے چھوٹی نال اے دانت روڑ دے اے اے دانت اے ظاہر ہوندی اے دانت اے ویکھ نکلے کھڑے ہاں ہاں اے ویکھ واقعی گل تیری ویکھے قابو کر ویکھے ویکھے سائیں منہ داں دا بھی پیچھے جاندا بھی اے بس بس میں فداواں اگے ہی فد لویں ہاں اے دعا کوندا اپنی گل ہوئی نہ کرنا چاہ دے کوئی گل